حضرت ابو ہریرہ فرماندے ہیں میں رسول اللہ تو زیادہ کسے بندے نو مشورہ کردے اپنی زندگی نہیں. بھائیو میری گل دی سمجھو کوئی انہاں تے وہی آوندی ہے بھئی اللہ رہنمائی کرنا والا ہے نا تے حضور ہر گل دا مشورہ کردے. میں تانوں مثال دیواں تے حضور سرکار کول نا ایک بندے نے جبا گھلیا توفہ جبا بڑا قیمتی سی 100 اٹھاں دی قیمت لگی تو جبا آیا تے حضور صحابہ نے سد کے ابو بکر تے عمر تو کچھ دن با پاواں کہ نہ پاواں. یار تانوں سمجھ نہیں آئی بس نبی پاک نبی ہو کے وہ جبا بھی پانا ہوئے تے پوچھ لیندے با پاواں کہ نہ پاواں. تے اسی ایڈے وڈے کام کرنے ہون تے اسی آنے ساڈے تو سیاںا کیڑا مشورہ ہی نہیں کرتے. حالا ہوں گل دی سمجھ لو اگو ابو بکر تے عمر پاک اور مشورہ دیتا پہنا چاہیے جی سونے آؤ سوٹ پہنا چاہیے جبا مبارک زیبے تان فرماؤ جیڑے شریک ہوئے وہ سڑن دے تے جیڑے نوکر ہوئے وہ ٹھرن دے. مقصد ہے وہ جٹ ساڈے آندے ہوندے نے ساڈے آ پیڈو جٹ با کام کرن لگیاں کوئی کول نہ ہوئے تے اپنا پگڑا گوڈے تے رکھ کے او دے نال صلاح کرنی چاہیے. میری